جدا کو سورنا تعلق ہے بولو سبحان اللہ علی ورگا زمانے تے انہوں پتہ لگے گیا کہ میرے نال بڑھے گا علی دے دیوانہ بولے گا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا کوئی ویر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی غلام ہیں غلامی رسول میں نعرہ حیدری ورگا زمانے تے کوئی پیر وکھا میں ایک باری دو میں ہاتھ اٹھا کے جڑے مان گیا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا وہ کوئی ویر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو میں آخری شعر پڑھ لگا ایک باری دوئے ہاتھ اٹھا کے نعرہ حیدری کہ اچھی ذات علی دیئے استاد محترم اچھی ذات علی دیئے اچھی ذات ہاتھ کڈا اچھا ہونا چاہیے ہے پتہ لگے کہ اچھی ذات اچھا میں جو علی علی ایتھے چھڑنا ہے دو میں ہاتھ اٹھا کے میرے نال ایک باری جڑا مولا علی دا ملانگے دو میں ہاتھ اٹھا کے بولے گا نعرہ حیدری علی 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 اچھی ذات علی دیئے نعرہ اچھی ذات علی دی یہ کائنات علی دی یہ علی جتن کسے دیوی جاگیر دکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا او کوئی بھی